بسم الله سيد الدل جليل الدل مخدوم الدل لجدا وسديها محروم الدل انحكيا میرا اس اے ابیا رودی ولیا آزید دل مسائل عالمین کا بند کر کے سین پاک دی عزت بلند صلوات وج گھر وچ ٹرنا سکھیا کر اک آسیا ہی جیاں دار ہو سکدا ہے او دار دے وچ تے کو مت نہ لے دی جو امت نانے دیٹو گل کیتی ہے مشکل کشا علی مولا دی کوئی بابے کو جواب تنی توس او زین فرمایا او میں کیا Yeah.
ਪੁਰਾਣ ਦੀ ਕਿਹੜੀ
کوفے چ علی اذان دتی کی نے اونوی دی صبح دی سحری کر کے میں امام تر لگے میرے مولا علی علیہ السلام دے گھر چن پال تو بدخاں دینا اپنی ابا میرے مولا علی علیہ السلام دی ابا اپنی چنجا چ پئی تے رومنا شروع کیتا تو میرے پاس تو مولا علی دی غربت دا بس اتنی مکانو سی جتنا سائیں چا سی میں کی دے لملا فقیر سی دا توڑی ہے مولا دی ابا اپنی چنجا چ پا کے رومنا شروع کیتا تے جیویں پہ اولاد سین دے کھڑے ہیں ایویں ہیں جیویں تسا پانی دوڑ دے بابے دی داڑی تے بوسہ دے کے دی وقت دا امام ہے امام ہر جنس دی بولی جان دے بابا اے ہاتھ بدی کھڑی ہے میں کو اللہ دے نام تے دسا اے اپنی بولی تے کو کیا دیا سید فرمیندن میں کو ا دیاں اڑ دی نماز دھیاں دے کٹھے چ پاٹ تائیں چور بننا ہے تیریاں دھیاں رول بننا ہے ادی بابا ہن تک میں نوکر سی ہن تک میں نراکلے خواب دیکھی رہیاں بابا میں تو نہیں دسایا بابا جی دی دی مانی اج دی نماز ساڈے کٹھے چ پڑ سید تے مجبور نہ کر انہاں کو ٹائم تے دانا تے ٹائم تے پانی پلاویں پیو دا منہ چمکیا دی بابا اے گلا اوویں لے کرن دی اوی جڑا دور دا کوئی سفر ویندے بابا تواڈی سمجھ نہیں آندی ویندے مسجد دے پاسے دے انہاں دیاں پڑھتاں کیوں لیندے ہو بس مقاواں بابا تواڈی محنت کریں گے دی ہو کے محنت کریں گے تواڈا وڈا بیٹا ہے حسن حسن مجتبی کو بھیج بن کے اذان لے آوے کربلا دے غریب حسین کو بھیج بن کے اذان لے آوے جنہ ہے نہیں کیتی ہن نوکر دے پاسے دیکھے میرا بھائی چند منٹ چپ کر گیا جی حسین بابا محنت کریں گے کہیں کو نہیں بھی لیندا المال عباس کو بھیج عباس دا لہجہ تیرے نال ملدا ہے تو چپ کر گئے علی دی اکھی نہیں کوئی سامر دے بدم سیدا دے پیر ودیاں نت سن سے اج بابے دی چھکڑی ہلا نہیں سیدا دے پیر ودیاں نت سن سے اج پیو دی چھکڑی ہلا نہیں سیدہ دے دلاوے بھی آنی تو سن سے آج کیوں ہوگی چھے گھڑی علا رہی علی مولا دیاں دا سلام کر کے مسجد دے وچ آئے تو سمیرے پاس رکھے میں آل محمد دی عشق دی نیتی ہوئی نماز میری قضائی نے میں شروع کر دیتا علی مولا مسجد وچ آئے گلدستے اذان تے علی سوار علی آکھے اللہ اکبر علی آکھے اللہ اکبر علی دی اذان ارشل چھڑیے محمد مصطفیٰ مدینے چھڑیے چاچا جیویں نیاں چھڑیے ایویں کہے دئی چھڑیے بڑی سیر زینب تھائیے جت چل چھوپ بیٹھی آئی آج یہ گل نہ آج بابے دے لہجے چ بہو وجا کر دے آج یہ پتہ ہی لگ جائے ایک کمینہ ابن ملجم لعنت بے شمار اس صف وچ لکویا
بلکہ الٹا ستا ہویا علی پیر دی ٹھوکر ماری سیدہ ابن ملجم جا تو اپنا کم کار میں علی کو اپنا کم کرن دے ہتھ بن کے آ دے یا علی میرا غلہ تیرا دا کوئی نہیں سیدہ دے بکواس بند کر میں حجت خدا میں جاندا ہاں کتھوں ٹرائے زہر کتھوں گدی آئی خنجر کتھوں گدائی گزری رات زہر اچ خنجر کو کتنی مرتبہ ٹھنڈا کریندا رہی سیدہ دے اگ جائی میری امامت شک ہوئی اج خنجر رات سب تے سیدہ دے خنجر نہ بولے میں علی کیوں آ سیدہ دے خنجر نہ بولے میں علی کیوں آ چاچا سہی شرمندہ ہو کے دوڑ پائے اور نوکر سید پاس دکھائے میرے مولا علی علیہ السلام نے نوافل نماز شروع کی تھی واجب نہیں واجب حسن امام پڑھی آئی علی بادشاہ پتر دے پاس دے نال زخمی حالت جمائے کی ادا کی تھی اور پر وڈیا کیل مات جملہ نہ پڑھیا نوافل نماز دوجی رکعت دوجا سجدہ یہی کمینے الدین جو علی دی ادھی اج یتیمی دا سامان کھٹایا ای بغیرت طلب ماری جبرائیل تاج لہا چھوڑے گل گیا جدوں دا ودیا دا ودے کا دے کو تیرا او امیر المومنین مارا گیا اے تئی تمے دیا دا اج وچ کوفہ دے او مک گئی اے سینا مدی پہ سے لگی ذرا بھی رکو سجدے وچ وا تائی کول کائنا تو دا سے زخمی با دیکھو مالک اللہ عبادت منظور فرما چھوڑن دا خالق اللہ مالک اللہ آو جی دعا منگو بانی مجلس و دواری آکر میں دعا منگو بیمار کربلا دے صدقے جتنے بھی بیمار ہیں مالک صحت عطا فرما جتنے بے اولاد ہیں مالک حیاتی علی وارث عطا فرما مالک دواری ساری مخلص عبادت منظور فرماویں مالک بانیان دے رزق وچ مزید اضافہ فرماویں اللہ ہی دربار چ قائم کر خالق فرما جنگل پہاڑ کہتے ہیں سبنا دے علی علی ہم سب کی مشکلیں حل کر دے